اج دی ریکارڈنگ ہے، ساڈے چھوٹے بھائی قدیر سیالوی وی کر رہے ہن تے اس چینل نوں سبسکرائب وی کرنا ہے۔ تے ایہہ مشاعرہ اور مکمل باقی شعراء the interview وی اس تے، کافی ساری شاعری اس چینل تے، جیہڑے شاعری دے شوقین ہن دوست، اس نوں سبسکرائب کریسن۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ جی بسم اللہ، سلامت رہو۔ سب توں پہلے نشستاں دی ونڈ۔ اج دی اس خوبصورت ادبی نشست دے صاحب صدر، میں انہاں دا ناں اناؤنس کرنا ہے، تساں تاڑیاں نال، محبت نال استقبال کرنا ہے۔ فخر جھنگ، فخر پنجاب، فخر پاکستان، میرے دادا استاد، ساڈا مان تران، جیہڑے کدی کدی انج وی آکھ چھڑیندن کہ لطیف سلام تے رب راکھا، بس اتنی سنگت رکھیوے۔ بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے جناب محترم ملک عبداللطیف شیدائی صاحب۔ بھرپور تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ اج دی تقریب دے صاحب صدر سٹیج تے جلوہ افروز ہو چکے ہن اور اج دی اس ساڈی نشست دے اچیچے پروہنے، ساڈی دھرتی دا بہت بڑا ناں، جیہڑے کدی کدی انج وی آکھ دیندن کہ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ دوہڑے دی دنیا دا بہت بڑا ناں، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے، مہر الطاف حسین الطاف بھروانہ صاحب۔ بھرپور تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ ساڈے جوہر آباد توں آئے ہوئے خوبصورت مہمان، میں انہاں نوں گزارش کرینا کہ سٹیج تے تشریف لے آون۔ جناب محترم پیر سید فضل شاہ فیصل صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے مہمان شاعر دا۔ سٹیج تے تشریف لے آون۔ اور ہک بڑے خوبصورت شاعر ہور ساڈے دوروں مہمان تشریف لے آئے ہن، انہاں دا تعلق ضلع خوشاب نال، جناب زیب جعفری صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گلو فوج دی ول تعداد ہے۔ بسم اللہ جی، جی بسم اللہ جی۔ مہر محمد شریف کاواں صاحب، خصوصاً تہاڈی نذر شعر پیا کرینا۔ جیہڑے پریشان ہو گئے پچھلے بھرا، بھئی ایہہ کی گل ہے، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گلو فوج دی ول تعداد ہے، کون آہدا پیا، کینوں آہدا پیا ہے؟ مختصر پس منظر خان جی، جنگ دا ماحول ہے، تاریخ نال محبت کرن والے بندے، ہک پاسے لکھاں دی فوج ہے، ہک پاسے مختصر جیہا لشکر ہے۔ مختصر لشکر چوں تقریباً 13 سال دی عمر دا ہک مجاہد اسلام گھوڑے تے سوار ہو کے میدان جنگ وچ پہنچیا ہے۔ مختصر لشکر چوں، عمر کتنی ہے نوجوان دی؟ 13 سال۔ ہن لکھاں دی فوج چوں کسے دی ہمت نہیں پئی ہوندی بھئی ایہدے مقابلے چ جاوی۔ جی بسم اللہ، تہاڈی توجہ مل گئی، میرا مقصد پورا ہو گیا۔ بیٹا جی توجہ کرنی ہے جی۔ بھائی جان، 13 سالاں دے مجاہد اسلام دے سامنے کسے دی ہمت نہیں پئی ہوندی، مہر جی کسے دا ہیا نہیں پیا بندا۔ ارزخ ناں دا ہک جنگجو، پیر فضل شاہ جی، اس جنگ وچ موجود ہے، مخالف لکھاں دے لشکر وچ۔ اوہدے چار پتر وی موجود ہن، جنہاں نوں ساری زندگی ٹریننگ دتی سو جنگ دی۔ ہن پپو خان، بھائی مظہر، حاجی بھرا، توجہ رکھنی ہے، بڑی محنت ہے شعر تے۔ بھائی جان، ارزخ اپنے نکے پتر نوں گھلیا ہے مقابلے چ کہ جا شہزادے نال مقابلہ کر۔ ارزخ دا نکا پتر شہزادے دے مقابلے چ آیا ہے، گھوڑے دے قریب گھوڑا پہنچیا ہے نا، تے ارزخ دا پتر بڑی مغروری نال آہدا ہے، شہزادہ وار کر۔ شہزادہ مسکرا کے فرمائندا ہے، توں پہلے وار کر، سانوں پہلے وار کرن ساڈیاں وڈیاں دسیا ہی نہیں۔ جی، جیہڑے بندے سمجھ گئے، میں ممنون ہاں۔ سائیں، ارزخ دے پتر وار کیتا ہے، مہر سجاد بھروانہ صاحب، بھائی اقبال صاحب، جناب علیم بھٹہ صاحب، ارزخ دے پتر وار کیتا ہے، شہزادے وار دا دفاع کر کے پہلے وار نال سر تن توں جدا کر دتا ہے۔ ارزخ دا دوآ پتر آیا ہے، پہلے وار نال سر تن توں جدا۔ ارزخ دا تریا پتر آیا ہے، پہلے وار نال سر تن توں جدا۔ ارزخ دا چوتھا پتر آیا ہے، پہلے وار نال سر تن توں جدا۔ ہن ارزخ، چار پتر موقع تے موئے پئین، بڑے غم غصے نال گرز بھویندا آندا ہے۔ تاریخ دسیندی ہے کہ گرز 2.5 من بھارا، 2.5 من دا گرز پہاڑ تے ماریا، پہاڑ تے تریڑ پا جاوے ہا۔ 13 سالاں دے مجاہد اسلام دے مقابلے چ گرز بھوائیندا آندا ہے۔ جس لے میدان وچ پہنچیا ہے، شہزادے دفاع کیتا ہے، دفاع کر کے پہلے وار نال سر تن توں جدا کر دتا ہے۔ ارزخ دا سر تن توں جدا ہو گیا ہے تے 9 لکھ دی فوج ولوں شہزادہ ویکھ کے مسکرا کے فرمائندا ہے، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں۔ ہن جی بسم اللہ، ہن تسی توجہ کرنی ہے۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں۔ بسم اللہ جی، میرے محسن جناب مہر صابر خان بروانہ صاحب، بہت شکریہ۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گلو فوج دی ول تعداد اے۔ میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ جی بسم اللہ، میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ تے جنگ ویکھ کے اج علی قاسم دی، بہت شکریہ جی ویرا، جنگ ویکھ کے اج علی قاسم دی تاریخ رکھیسی یاد اے۔ ہر ضرب تے فاتح خیبر دا دیسی نجف چوں آ کے داد اے۔ جی بسم اللہ۔ خان جی، کیہڑی ہوندی اے قسم لٹیریاں دی، کیہڑا دین ایمان اے ٹھگ دا۔ بسم اللہ، بسم اللہ۔ تسی سن سن جاندے ہو۔ اے پچھلے جیہڑے کیمرے توں پچھاں بیٹھے نا، نیرے دا فائدہ نہیں اٹھاونا، لائن تے توجہ کرنی ہے۔ مہر صابر خان پپو ویرا، کیہڑی ہوندی اے قسم لٹیریاں دی، مہر شریف خان، کیہڑا دین ایمان اے ٹھگ دا۔ او ایڈا چاڑھ کے مل نہ لایا کر ہر ہک چمکیلے نگ دا۔ بسم اللہ، ایڈا چاڑھ کے مل نہ لایا کر۔ بہت شکریہ جی عزیز اللہ خان صاحب۔ ایڈا چاڑھ کے مل نہ لایا کر ہر ہک چمکیلے نگ دا۔ تے اتھوں اسرار خان، اتھوں وگ ونج موم دا دل لے کے، اتھوں وگ ونج موم دا دل لے کے، نہ ویکھ تماشا اگ دا۔ او کئی عاقب لج بے لجیاں نوں، بھاویں خون چا دے شہ رگ دا۔ جی بسم اللہ۔ بہت شکریہ جی۔ محترم زیب جعفری صاحب، جناب محترم پیر فضل شاہ جی، میری لسٹ کہ بہوں اوکھا ہے مظہر مصیبتی، بہوں اوکھا ہے سفر محبتاں دا، لگ ویندن گھر سجناں تے۔ بھائی جان پچھلے بھرا اللہ واسطے جگیا ہے جے سمجھ آوے تاں۔ بہوں اوکھا ہے خان جی، بہوں اوکھا ہے سفر محبتاں دا، لگ ویندن گھر سجناں تے۔ او لہو جگر دا دیونا پئے ویندا ہے کئی واری پیار دے ناں تے۔ لہو جگر دا دیونا پئے ویندا ہے کئی واری پیار دے ناں تے۔ تے اک مشورہ کہ دھپ جال کے عاقب لحظے دی، دھپ جال کے عاقب لحظے دی، ساری عمر بہیوے چھاں تے۔ او سونا گلدا ہے پوند کٹھالیاں وچ، تاں لوڈ کریندا ہے ہاں تے۔ جی بسم اللہ۔ بہت شکریہ مہر صابر خان بروانہ صاحب۔ جی، جی آیاں نوں آہدے ہیں۔ ہر دل عزیز شخصیت، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ سردار حسنات احمد خان بلوچ صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ کہ اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپاں۔ جی بلوچ صاحبان، اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپاں، جینوں سن کے پربت کمب جاون، میں او پرسوز الاپاں۔ تے کیہڑی آپ نوں آپ سزا دیواں، حسنات خان، کیہڑی آپ نوں آپ سزا دیواں، گیا فکر دے شو وچ ناپاں۔ اوئے ہاں ملزم آپ کٹہرے وچ، اگوں عاقب جج وی آپاں۔ جی بسم اللہ۔ کہ پچھاں ہٹیا خواب گتی گئے نی۔ بسم اللہ، سلامت رہو بھائی مظہر مصیبتی۔ پچھاں ہٹیا خواب گتی گئے نی، ہنجواں دی نہر دا سائیں بن۔ بسم اللہ جی، بہت شکریہ قبلہ۔ پچھاں ہٹیا خواب گتی گئے نی، ہنجواں دی نہر دا سائیں بن۔ تے او درد سخت ہلاویاں وچ بھڑ ہو گئے شہر دا سائیں بن۔ ہن توجہ کرنی ہے پچھلے بھرا، بن سائیں ویران حویلیاں دا، بن سائیں ویران حویلیاں دا۔ بھائی شریف کاواں صاحب، بن سائیں ویران حویلیاں دا، تے ہر اجڑی تھار دا سائیں بن۔ او میری ڈھل گئی رت دا منکھ نہ کر، میرے پچھلے پہر دا سائیں بن۔ سلامت رہو۔ مصور ہیں تاں من لینا نظارے قید کر سکنا ایں۔ وسدے رہو جی، سلامت رہو۔ مصور ہیں تاں من لینا نظارے قید کر سکنا ایں۔ عجوبے کل زمانے دے وی سارے قید کر سکنا ایں۔ ہن توجہ کرنی اے، منافع قید کر سکنا ایں، خسارے قید کر سکنا ایں۔ توں اپنے فن دے کاغذ تے ستارے قید کر سکنا ایں۔ میں عاقب ساہ وی لکھ دینا۔ بہت شکریہ جی عتیق خان۔ میں عاقب ساہ وی لکھ دینا، توں بس اتنا چا دس مینوں، اوئے میرے دلبر دی اکھیاں دے اشارے قید کر سکنا ایں؟ جی بسم اللہ، بہت شکریہ جناب خان عزیز اللہ خان بلوچ صاحب، بہت شکریہ جناب سردار حسنات احمد خان بلوچ صاحب، بہت نوازش۔ اور ایہہ حال چال چ ہک ہور دوہڑا سناون کن دل کر پیا اے کہ ہتھ چمدا اے ملک خوشامد توں جداں ٹھیک دیہاڑے ہوون۔ جی بسم اللہ، سلامت رہو۔ بسم اللہ۔ ہتھ چمدا اے ملک خوشامد توں۔ بہت مہربانی خان جی۔ ہتھ چمدا اے ملک خوشامد توں جداں ٹھیک دیہاڑے ہوون۔ او بندے عاقب ہس کے ساہ ویندن جیڈے بول کراڑے ہوون۔ تے مظہر مصیبتی، حاجی خان دے ہرن تاں دیونے دے پمدن۔ جی کامل سنی صاحب، دے ہرن تاں دیونے دے پمدن، جیہڑے کہیں تے چاڑھے ہوون۔ اوئے اوہے لگدن ہاں تے مونگ ڈل کے، جیہڑے ہاں دے ساڑے ہوون۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ جناب۔ جی میں تابعدار، حسنات خان بلوچ صاحب دا حکم۔ ایہہ او دوہڑے ہن جیہڑے میں آپ لکھے ہوئے تے تہاڈی واسطے نویں ہن۔ جی بسم اللہ، سردار حسنات احمد خان صاحب دا حکم اے دوبارہ دوہڑے دا کہ ہتھ چمدا اے ملک خوشامد توں کداں، جداں ٹھیک دیہاڑے ہوون۔ او بندے عاقب ہس کے ساہ ویندن، جیڈے بول کراڑے ہوون۔ تے دے ہرن تاں دیونے دے پمدن۔ جناب کامل سنی صاحب، دے ہرن تاں دیونے دے پمدن، جیہڑے کہیں تے چاڑھے ہوون۔ اوئے اوہے لگدن ہاں تے مونگ ڈل کے، جیہڑے ہاں دے ساڑے ہوون۔ جی بسم اللہ۔ جی پپو خان بلوچ صاحب، جناب مظہر مصیبتی صاحب، جملہ احباب۔ او اے شہراں چ نا، زیادہ تر اسلام آباد یا کراچی چ نا، اے اٹھ لئی ودے ہوندن سیر گاہواں تے سجا کے۔ او نا ہک بیلی اٹھ لئی ودا تے کوئی فیملی نکلی، مائیاں ہن کوئی مختلف عمراں دیاں۔ انہاں آکھیا، اج اٹھ دی سواری نہ کریے؟ او ساریاں آکھیا، ٹھیک اے، اج اٹھ دی سواری کرینی اے۔ بھاڑی نال انہاں مکا لیا، 50 50 سواری، 2 کلومیٹر لے جاونا تے واپس لے آونا۔ منیر خان، اس اٹھ بہایا، مائیاں چڑھیاں۔ جس لے اس اٹھ ببلی مار کے اٹھیا نا، او ادھیاں پچھاں جا پئیاں تے ادھیاں اگاں آ پئیاں، ہیٹھاں بھوئیں تے۔ تے بڑیاں مسیں اٹھ کے کپڑے شپڑے چھنڈ کے نا، تے اٹھ آلے لو وکھیو نے کاوڑ کے۔ ہن اٹھ آلا کمبے گھتی پئی نا، ہن میں لڑنا اے۔ اتوں کور پیا کرے، میری بھین، میں تینوں آہدا تاں رہیا، قابو ہو کے بہویا اے۔ او وچوں وڈی سوانی بولی، اس کہ تیرا ککھ نہ رہے، اے تاں آہدا رہیا بے قابو ہو کے بہویا اے، اے تاں توں کوئی نہیں دسیا پئی اے دو ویری اٹھیندا اے۔ ہک واری تاڑی ہونی چاہیدی اے۔ بسم اللہ جی، بسم اللہ، بہت شکریہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ بھائی جان، بسم اللہ، تساں اے تاں دسیا کوئی نہ ہی نہ۔ بسم اللہ جی، بہت شکریہ منیر خان بلوچ صاحب۔ تہاڈی اسے واسطے میں پیا آہنا بھئی ہک دور ہائی، اسی وی خاص ہاسے۔ بسم اللہ۔ جناب محترم سردار عصمت خان بلوچ نمبردار صاحب، جناب سردار امجد خان صاحب 183، شیخ ابراہیم صاحب چنیوٹ توں آئے ہو ساڈے مہمان، جناب مہر عدیل احمد کاواں صاحب، خصوصی توجہ کرنی اے۔ حاجی بھرا، ہک دور ہائی، اسی وی خاص ہاسے، خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیوں۔ جی بسم اللہ، وسدے رہو، سلامت رہو۔ جی بسم اللہ، بہت شکریہ۔ میں تے آکھیا بھئی ایتھے رکھی رکھ، گن کے ایئں۔ بسم اللہ، او بھوئیں تے ڈھاندے نہ، قائد اعظم دی بے ادبی۔ ہک دور ہائی، اسی وی خاص ہاسے۔ تشریف رکھو، ہو گیا، انعام تہاڈا بڑا ہو گیا۔ جی پپو خان، میں آہدا رہساں تے مظہر موجی۔ ہاں، بسم اللہ، تسی تشریف رکھو۔ سائیں، ہک دور آہی اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی۔ حسنات خان، الیکٹریشن توجہ کریں۔ سائیں، ہک دور آہی اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ او ساڈے مل دی کہیں نوں بھل کائی ناہی، بے دام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ ہن پچھلے بھرا جگیا اے کہ اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ او دھنگی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ حاجی خان، مظہر موجی صاحب، پپو بھرا، خصوصاً توجہ کرنی اے جناب حسنین خان صاحب، مہر علی دلتانہ صاحب، جناب چوہدری عصام دوکا صاحب، سید نظر شاہ صاحب، بھائی عالم شیر خان۔ ہک دور آہی پوری پوری رات خدا دی۔ مہر شریف نمبردار صاحب، سردار حسنات احمد خان، ہک دور آہی، بہت شکریہ جی نمبردار صاحب، ہک دور آہی خان جی، پوری پوری رات خدا دی، منیر خان، ہک دور آہی پوری پوری رات خدا دی، میری سک دی پیگھ جھٹاوے، میرے سک دی پیگھ جھٹاوے، میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ اداں ہوندا کی آہی کہ میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا۔ اللہ وت او دور وکھاوے، جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ جی سلامت رہو جی، بسم اللہ۔ حاجی بھرا بہت شکریہ، بھائی پپو خان، بھائی مظہر موجی صاحب، میرے پیارے بھائی جناب منیر خان بلوچ صاحب، حوصلہ افزائی دا بہت شکریہ۔ میرے پیارے بھائی سردار حسنات احمد خان بلوچ صاحب، بہت شکریہ۔ جی ٹھیک ہے، تابعدار۔ بھائی جان، ایہو موسم کسے دا بیلی نکھڑ گیا۔ شالا ایہو جہے موسم وچ کوئی نہ نکھڑے۔ جی بسم اللہ۔ اوہدے انتظار وچ اوہدی مونجھ وچ سال گزر گیا۔ خان جی، سال گزریا نا تے مڑ پپو بھروانہ صاحب اوہو موسم آیا۔ اونجے نکی نکی کن بر، اونجے مٹھی مٹھی ٹھڈ۔ ہسڑیا نا، جی بسم اللہ جی خان، ہسڑیا نا، تے چک چوں نکل کے جدے او گیا ہئی نا، اسے پاسے منہ کر کے آہدا ہے، بسم اللہ جی، بہت شکریہ، کہ اونجے وانگ بہار آئی وطناں تے، آ کر ونج آپ تسلیاں۔ جی بسم اللہ۔ اسرار خان نمبردار، واٹس ایپ گروپ والے، جملہ احباب، سائیں ماجی سلطان لالی صاحب خصوصاً توجہ۔ اونجے وانگ بہار آئی وطناں تے، آ کر ونج آپ تسلیاں۔ اونجے قید ہن شرم دی چادر وچ پھل بنن توں پہلے کلیاں۔ تے جداں رکھنا اے بھائی جان، پچھلے بھرا، جداں رکھنا اے نرم قالیناں وچ، جداں رکھنا اے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، او تینوں عاقب یاد تاں آندیاں ہوسن ساڈے تھیں دیاں کچیاں گلیاں۔ جی بسم اللہ، بہت شکریہ۔ پپو بھرا، جناب مظہر موجی صاحب، جی بسم اللہ۔ کامل خان بلوچ صاحب، بسم اللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، تشریف تساں رکھنی ہے تے میں سناونا، توں اتھے بیٹھا ہونا نا، تے مینوں دوہڑے یاد آندے نے، اتھے آمنا تے وسر جاندے۔ پریشر ہی ہوندا نا بھراواں دا۔ جی، ساڈے اج دی تقریب دے معزز مہمان عنقریب سٹیج تے جلوہ افروز ہوسن۔ میں انہاں دی آمد توں پہلے بھرپور کوشش کرینا کہ میں دو سوالی جوابی دوہڑے تہانوں سنائیں، تہاڈی توجہ ہو جاوے۔ بھائیا، اپنا مووی آلیا، کوئی نہیں، کوئی نہیں، اندھیرا ہوندا رہندا جناب، اتنا تو میرا اپنا چانن نہیں ہے کوئی۔ جی، تشریف رکھو جی۔ ہاں جی، ہاں، صحیح گل ہے جی، صحیح گل ہے۔ ماں پیو واسطے تاں اولاد سوہنی ہوندی ہوئی جی۔ دوہڑے ہوون بھائی جان، دو ساہی جافی دوہڑے۔ سردار عمران خان المعروف چھرا بلوچ، خصوصاً توجہ کرنی ہے کہ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا انج او لوندا ہے۔ بسم اللہ، مہر صابر خان بروانہ صاحب، رئیس آف سلطان پور، مہر پپو بروانہ صاحب۔ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا، بھاؤ مچھاں والا، بھاؤ، اے چوکڑی چھڈ دے، تیری وجہ توں ہو سکدا اے داد نہ پئی ڈھیندی ہووے۔ اے بسم اللہ۔ ہاں، فریش ہو کے باہنا، باقی مڑ اے قسمت دیاں گلاں۔ بسم اللہ جی، بہت شکریہ جی پپو خان۔ پابندیاں ہن پر پیار جو ہویا، جیویں میں لونا، انجے او لوندا اے۔ ہک بئے توں صبر اشاریاں وچ، کدی میں کھونا، کدی او کھوندا اے۔ تے مڑ عاقب ہار امیداں دے بابا جی، مڑ عاقب ہار امیداں دے، کجھ میں پونا، کجھ او پوندا اے۔ او دوویں گھر مجبور آئیں، کی کریے، ایدے میں رونا، اودے او روندا اے۔ جی بسم اللہ جی خان، ذہن چ اے گل رکھنی اے کہ ایدے میں رونا، بہت شکریہ خان جی، ایدے میں رونا، اودے او روندا۔ جس دوہڑے واسطے محنت کیتی اے، توجہ کرنی اے۔ ایدے میں رونا، اودے او روندا، تے ہوندا کی اے؟ بھائی محمد شریف کاواں صاحب، جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، جداں عاقب مل کے پھٹن لگیندا اے، انج ہسڑاں دا اظہار ہوندا اے، بن ویندن ہلکے پلکاں تے ہر اتھرو ماتمدار ہوندا اے۔ تے ساڈی حالت ویکھ کے واہ قسمت، ساڈی حالت ویکھ کے واہ قسمت، کھلا ہسدا جگ چودھار ہوندا اے۔ اوئے او وی ہسدن جیہڑیاں بندیاں تے نہ گھر ہوندا اے نہ باہر۔ جی سلامت رہو، جی سلامت رہو۔ بہت شکریہ، بہت مہربانی کاواں۔ کہ کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ سدھراں دے دیس توں سک دیاں کونجاں اکا مار اڈاریاں گئیاں۔ بسم اللہ جی، منیر خان، حسنات خان، سدھراں دے دیس توں سک دیاں کونجاں، شہزاد خان، کدے مار اڈاریاں گئیاں۔ ہن توجہ کرنی اے، گھن بن کے عاقب سانگیاں نوں کھا بے اعتباریاں گئیاں۔ او جداں رعیت وی ہائی اولاد برابر، کدے او سرداریاں گئیاں۔ بسم اللہ، بسم اللہ جی حاجی صاحب، بہت شکریہ جپا صاحب۔ ہک رسم، جیویں جیویں دور اگاں خان آمدا پیا اے نا، ساڈے لباس وڈکیاں دے ہور ہوندے ہن، ساڈے ہور ہن، ہن اسی پائے گئے آں پینٹاں شرٹاں والے دور وچ۔ شیخ عثمان صاحب بڑی خوبصورت شخصیت ساڈے درمیان موجود ہن۔ پگ، اے حاجی صاحب ساڈی دھرتی the culture اے۔ پگاں ختم ہوندیاں پئیاں۔ تے اج اس مشاعرے دے وچ ساڈے اک محسن اے ریت پیدا کرن دی کوشش کیتی اے کہ سانوں اپنے لباس دا خیال رکھنا چاہیدا اے۔ ساڈی اے ریت اے۔ اچھا مشاعرہ کراون تے چونکہ اس پورے علاقے چ مشاعرے ہوندے ہن تے مشاعرے مک گئے تے اے مشاعرہ 21واں مشاعرہ اے۔ اس مشاعرے دی شاباشی دیون واسطے، انہاں دی محنت دا اعتراف کرن واسطے اک خصوصی کاوش سردار عصمت اللہ خان بلوچ نمبردار صاحب اور جناب یاسر عمران عاطف بلوچ دی اے۔ تے ساڈے بڑے پیارے جئے بھرا، بڑی اچھی شخصیت جناب مہر محمد شریف کاواں صاحب نمبردار، رئیس آف باہنیاں بھوجیاں، انہاں دی خواہش اے کہ اس مشاعرے دے بانی نوں میں پگ بنھائی۔ جی، تعمیل ہوسی جی۔ سردار پپو خان، سردار حاجی خان، سردار مظہر موجی۔ ایہدا ناں حاجی رکھیا کاں اے؟ مینوں او بندہ وکھاؤ جی۔ نہیں، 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 نہیں۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ شہزاد خان، شہزاد خان، ہک دوہڑا تہاڈی نذر پیا کرینا کہ یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای، گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، دل شاہ دے نال دا دتا ای۔ تے عثمان بھائی، کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای، او تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ مہر محمد شریف کاواں صاحب، نمبردار رئیس آف باہنیاں بھوجیاں، پگ بنھیسن اپنے ہتھ نال۔ بسم اللہ جی۔ عصمت اللہ خان، بہت شکریہ۔ عاطف خان نوں پگ بنھیسن اس کامیاب مشاعرے دی۔ جیہڑا تاڑی نہ مریسی، اوہنوں اللہ مدینے ہی نہ لے جاسی۔ تاڑی دا کڑکار ہونا چاہیدا اے۔ حاجی الحاج جناب شیخ محمد یعقوب صاحب اپنے دست مبارک نال پگ بنھیسن عاطف خان نوں جی۔ کیا بات اے، ایہہ ساڈے جھنگ دی ریت، ساڈے پنجاب دی ریت، پگڑی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہک واری مڑ تاڑی ہونی چاہیدی اے۔ دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ جی بسم اللہ، بہت شکریہ۔ گل ایہہ بھئی میں ہن تہاڈا خان صاحب علاج ڈھونڈی کھلاں۔ میں آہناں بھئی جتنے وٹاویں شاعر امدے گھتی ہے نا، تسی اوہ تنگ کریندے گھتی۔ انہاں بلوچاں واسطے میں ہک بلوچ ڈھونڈی کھلاں۔ جی بسم اللہ۔ جی تابعدار۔ کیہڑا جی؟ ایہو جیہڑا ہے ہن پڑھیا۔ عصمت خان دا حکم۔ یا رب اکبر، تیری ذات کریم ہے، تیری ذات کریم ہے، کر کرم کمال دا دتا ای، گھٹ دتی ای ہستی کوئی گل نہیں، دل شاہ دے نال دا دتا ای۔ تے کدی آکھے بابا جی، کدی آکھے بھی شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ سوہنیا، تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، مینوں سجن حلال دا دتا ای۔ جی بسم اللہ، ہک حکم ہے میرے محسن جناب مہر محمد شریف کاواں صاحب دا، تے حکم بڑا اوکھا جیہا ہے۔ میں استاداں دے اتوں نام پڑھنا چاہندا، لیکن میرے دادا استاد اور میرے چاچا استاد دا حکم ہو گیا ہے، تے میرے واسطے اوہ حکم بہوں وڈا ہے۔ حسنات خان، لٹ پئے گئی ادب دے گلشن نوں، مک محفلاں دا سنگار گیا۔ لٹ پئے گئی ادب دے گلشن نوں، مک محفلاں دا سنگار گیا۔ باہیں تان کے وین ردیف کرے، ڈھہہ قافیہ منہ دے بھار گیا۔ تمثیلاں تے تشبیہاں نوں بھل جذبیاں دا اظہار گیا۔ ایہہ دنیا جھوک فنا دی اے، ہر کہیں نوں آ اعتبار گیا۔ پہلے راہ سائیں ٹریا دنیا توں، مخلوق روا چودھار گیا۔ مڑ ملک رفیق چا کنڈ کیتی، سارے قول قرار وسار گیا۔ سائیں اختر ٹریا انج کر کے، بن وقت وی ماتمدار گیا۔ مشتاق، چمن، رحمان ٹرے، مک ہاسیاں دا کڑکار گیا۔ سائیں رحمان، مشتاق، چمن، رحمان ٹرے، مک ہاسیاں دا کڑکار گیا۔ تے جھوک آلیو، آئی انج دی گھاٹ تمیمی دی، آئی انج دی گھاٹ تمیمی دی، قلعہ ادب دا ہو مسمار گیا۔ پروفیسر ظفر سعید جیہا غزلاں دا ٹر شاہکار گیا۔ شفقت شہزادہ گیتاں دا کر سانگ جگر چوں پار گیا۔ یاسین دا دکھ وی گھٹ کوئی نہیں، ٹر دوہڑیاں دا سردار گیا۔ تے سجناں دا موہری نور سمند، چھڈ روندی سنگت دی ڈار گیا۔ من بھاونا چہرہ سوختہ دا، ہو اکھ توں دور ہنجار گیا۔ سنج کر کے ٹر گیا آصف شاہ، دے چوٹیوں فضل ابھار گیا۔ وڈا صدمہ اے سحر رمانے دا، پھس ڈاڈھیاں دے وچکار گیا۔ وڈا صدمہ اے سحر رمانے دا، پھس ڈاڈھیاں دے وچکار گیا۔ تے کیویں بھلیے شاکر مہروی نوں، بہوں سوہنا، اللہ واسطے لائن تے توجہ کرنی ہے، بہوں سوہنا وقت گزار گیا۔ اوئے انج کوئی نہ لکھسی دھرتی تے، جیویں غربت لکھ ابرار گیا۔ سلامت رہو۔ انج کوئی نہ لکھسی دھرتی تے عصمت اللہ خان، جیویں غربت لکھ ابرار گیا۔ اور انصاف دی گل ہے کہ ہر صنف، عزیز اللہ خان، حسنات خان، ہر صنف پنجابی شاعری دی ودی ڈاکراں مار کے روندی اے۔ ہاسے عاقب تھکے ہوئے صدمیاں دے، اتوں درد سہاگا مار گیا۔ بسم اللہ۔ ہو بسم اللہ جی، بہت شکریہ جی میرے پیارے بھائی حسنات خان بلوچ صاحب، بہت ساری حوصلہ افزائی۔ اور انہاں دی اس شعر تے انج طرح تکلیف بندی ہے، کیونکہ غلام محمد درد انہاں دا نویکلا سنگتی آہی۔ سائیں حسنات خان، غزل دے دو شعر ہن کہ کھوٹ کرینا ایں، مرنا کوئی نوں۔ بسم اللہ، اطلس بھائی، کھوٹ کرینا ایں، مرنا کوئی نوں، دھوکے دینا ایں، مرنا کوئی نوں، اور غیر دے آکھے جھڑکاں دے کے، غیر دے آکھے جھڑکاں دے کے خون سڑینا ایں، مرنا کوئی نوں۔ اور شعر تے توجہ کرنی ہے کہ عاقب بھوگ لتڑیندا وتنا ایں۔ خان منیر خان، بہت شکریہ۔ عاقب بھوگ لتڑیندا وتنا ایں، کی سمجھینا ایں، مرنا کوئی نوں۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت نوازش۔ سائیں، جگ تے بھوگ لتڑیندا وتنا ایں، کی سمجھینا ایں، مرنا کوئی نوں۔ اور خصوصی شعر اسناد خان مہر محمد شریف کاواں صاحب، خصوصی شعر تے توجہ کرنی اے کہ غیر دے مویاں ڈھولی صدقے۔ استاد جی، محترم الطاف بروانہ صاحب، محترم لطیف شیدائی صاحب، غیر دے مویاں ڈھولی صدقے، جھمری پینا ایں، مرنا کوئی نوں۔ اور مقطع، بسم اللہ جی، غیر دے مویاں ڈھولی صدقے، جھمری پینا ایں، مرنا کوئی نوں، عاقب ڈکھدیاں پھٹاں اتے لون دلینا ایں، مرنا کوئی نوں۔ جی۔ بھائی قدیر خان بلوچ صاحب سیالوی، مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔